لہسا ماں دا انتظار کریندے کریندے 28 رجب دڑی چڑھ گیا غازی مامن ٹرندا ریا حسین ماں دا راوے تریا احرام ٹٹ گئے حسین ماں دا راوے تریا دونوں کربلا اے حسین ماں دا راوے تریا ستویں دا پانی بند ہویا حسین ماں دا راوے تریا اکبر اعظم دتی حسین ماں دا راوے تریا قاسم دی لاش تے گھوڑے بجے حسین ماں دا راوے تریا المالے دے بازو کلم ہن حسین ماں دا راوے تریا اکبر دے ہاں چ برچھی لگی حسین ماں دا راوے تریا تیرا ضربا چلدیاں رہیاں حسین ماں دا راوے تریا مطلب مقد والا لکھدا ہے شام غریباں حسین دی لاش نو حصیاں وچ تقسیم حسین